ہووے بابا علی جیدا ہووے نانا نبی جیدا تے مازارا دا جایا ہووے نبی سیلب جو سایا ہووے مومن حسین دل نبی دے دل دا چینا دل نبی جے کو کھدایا ہووے دلب اپنا جسایا ہووے مومن حسین دل نبی دے دل دا چینا دل نبی جے کو جدہ دین دا وارث کربل حیران ہو گئی ہے ول خوش ہے آل محمد دی مہدی مہمان ہو گئی ہے میں دھوپ سڑی نالے بنجر ہم مہدی بکری شان ہو گئی ہے فرحت واقف کوفیاں دی وال بہو پریشان ہو گئی جے کو قربت دے دے رب اکبر او کو آپ اول عزم دے کینو اگ وچ سٹ اگ ٹھار دے کہندا اگ وچ بدن جلے دے کینو پیٹ مچھی وچ زندہ رکھ کینو آریاں وچ چرویں دے جدا فرحت آپ ازماگن دے دو چگ دی شاہدیں دے کیتا فرحت کے جھان سجدہ ہویا دیدار جان رب دا جا سر سجدے کٹایا ہووے نبی سیلب جسایا ہووے مومن حسین دل نبی دے دل دا چینا دل نبی جے کو